میرے آقا کریم علیہ السلام نے فرمایا جہنم دی اگ پہاڑاں دی طرح بلند ہوے گی، گناہگاراں ول بڑی تیزی نال حملہ آور ہوے گی، اگے بڑھدی آئے گی، گناہگار دعائیاں دین گے جہنم دی اگ رک جا، جہنم دی اگ رک جا۔ فرمایا اگ رکے گی نہیں بلکہ مسلسل پیش قدمی جاری رہے گی، بڑھدی آئے گی۔ جدوں گناہگار نکمے پاپی انسان دعائیاں پیش کرن گے، آوازاں چیخو پکار دیاں بلند ہون گیاں، اینے دے اندر مدینے دا تاجدار بھی اپنے غلاماں دے کول تشریف لے آئے گا۔ جدوں سرکار آ جان گے حضور بھی دوزخ دی اگ نو فرماون گے رک جا رک جا، پر اجے اگ رکی نہیں دوستانی علی، جدوں اگ مزید قریب آ جائے گی جبرائیل علیہ السلام میرے لجپال نبی دی بارگاہ دے اندر مٹی دا ایک پیالہ لے کے آن گے، پیالہ پانی دے نال بھریا ہے، لبالب بھریا ہے، عرض کرن گے سونیا اس مٹی دے پیالے دے اندر جو پانی ہے ایدا چھڑکاؤ کرو، جہنم دی اگ بجھدی جائے گی۔ میری سرکار جدوں پانی نو چھڑکن گے تے سرکار فرماندے نے او اگ جڑی پہلے رک نہیں رہی، دعائیاں سن نہیں رہی، چیخو پکار تے جنوں رحم نہیں آیا، او جدوں میں پانی دا چھڑکاؤ کراں گا مٹی دا پیالے دا، پیالہ خالی ہو جائے گا، پانی چھڑکاں گا تے جہنم دی اگ بجھدی جائے گی، پیچھے مڑدی جائے گی۔ سرکار فرماندے نے ٹھنڈی ہو کے واپس مڑ جائے گی۔ اس ویلے میرے کریم نبی علیہ السلام فرماندے نے میں جبرائیل علیہ السلام کو پوچھنا ہے جبرائیل اے کیڑے سمندر یا دریا دا پانی لے کے آئے ہیں جدے اندر بے نیاز رب نے انی تاثیر رکھی ہے کہ جن نے جہنم دی اگ نو بھی بجھا چھڈیا ہے؟ تے جبرائیل نوریاں دا سردار عرض کرے گا سونیا کسے سمندر دا پانی نہیں، کسے دریا دا پانی نہیں، نہ کسے چشمے تے نہر دا پانی ہے، نہ کسے واٹر پمپ تے نلکے دا پانی ہے۔ اے مدینے والی سرکار اے تے تیرے غلام گناہگار لوگاں دیاں اکھیاں دا پانی ہے، جڑے خوف خدا تو روندے رہے، اللہ نے اس پانی نو ضائع نہیں فرمایا، اس پانی نو بیکار نہیں فرمایا، اس پانی دے اندر اللہ خالق کائنات نے اتنی تاثیر تے اثر رکھیا ہے جن نے جہنم دی اگ نو بجھا چھڈیا۔ اس واسطے سلطان باؤ فرماندے نے ہسن دے کے رون لیوئی تے تینوں دتا کس دلاسا فقر دا تاجدار آپ فرماندے نے بیٹیا آخرت دی نعمتاں چھڑ کے دنیا نال دل لائی پھرنا ہے۔ اے دنیا دی نعمتاں نو ہمیشہ اس میلے جمیلے نال چکا چوند نال روشنیاں نال اے دنیا دے دن رات نال کھانے پینے نال سونے جاگن نال بیلیاں سجن نال وہ دل لگا کے آخرت دی نعمتاں بھول گئے ہیں۔ یہ دنیا آخرت دے مقابلے میرے آقا فرماندے نے کہ اس طرح اتنی حیثیت بھی نہیں رکھ دی جتنی سمندر دے مقابلے پانی دے قطرے دی حیثیت ہوندی۔ یہ دنیا آخرت دے مقابلے اتنی بھی حیثیت دی مالک نہیں ہے۔ آپ فرماندے نے ہسن دے کے رون لی ہوئی، اے جتھے ہستا پھر رہا ہے نا دنیا اس حقیقت وچ رونا ہے، اے حقیقت دے اندر تیری تباہی اور بربادی دا سامان ہے کہ تم او حقیقی نعمتاں بھول گیا اور اس دنیا دے نال دل لگا بیٹھا۔ اس سے واسطے اللہ فرماتا ہے وَمَا هَذِهِ الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا لَهْوٌ وَلَعِبٌ وَإِنَّ الدَّارَ الْآخِرَةَ لَهِيَ الْحَيَوَانُ۔ سلطان باؤ رحمت اللہ علیہ نے سبق دیندیاں فرمایا ہسن دے کے رون لیوئی تینوں دتا کس دلاسا عمر بندے دی انج وہانی جویں پانی وچ پتاسا پرانے چونکہ پتاسا کا دور ذرا گھٹ ہے نا، پانی دے اندر اگر نمک رکھ دیتا جائے یا ایسی کوئی چیز رکھ دیتی جائے تو گھلتی جائے گی بالآخر اپنا وجود ختم کر بیٹھے۔
پتاسا پانی دے اندر رکھ دو تو تھوڑی دیر تو بعد گھل مل جائے گا نا پانی دے اندر، ان اپنا وجود ختم ہو جائے گا۔ تے سلطان العارفین فرماتے ہیں تیری عمر اس طرح گزرتی جا رہی، ایک دن گیا گھٹ ہو گیا عمر، ایک دن گیا بندہ 50 سال 60 سال دا ہو گیا، لوگ کہتے ہیں اتنا بڑا ہو گیا 50 60 سال عمر ہو گئی، نہیں آپ فرماتے ہیں تیری عمر اتنی گھٹ گئی، اگر 70 سال عمر دے باقی 10 سال رہ گئے نا، 60 سال گزر گئے، تے مت سوچ کہ میں بڑا ہو رہی ہاں، اے سوچ کہ میں چھوٹا ہو رہی ہوں۔ آپ فرماتے ہیں عمر بندے دی انج وہانی تے جی میں پانی وچ پتاسا سوڑی سامی سٹ گتے سن جتھے پرت نہ سک سے پاسا تیتھوں صاحب میاں لکھیا منگسی تے رتی گھٹ نماسا تیتھوں صاحب لکھیا منگسی رتی گھٹ نماسا ہو، تیری زندگی ساری دا حساب اللہ کریم دے دربار گوہر بار دے اندر ہونا ہے۔ اس واسطے اللہ فرماتا ہے وَلْتَنْظُرْ نَفْسُ مَا قَدَّمَتْ لِغَدٍ، وہ جانچ اپنے آپ نو پرکھ، اپنا خود محاسبہ حساب کر، احتساب جاری رکھیا کر، کل واسطے کی تیاری کی۔ صرف دنیا اور دنیا، بس دنیا، الدنیا جیفتن وطلبها کلاب، فرمایا دنیا تو ہے ہی مردار اور اس کے طلب کرنے والے کو کتے کا نام دیا گیا ہے۔ اس واسطے میری سرکار دے غلاموں کل دی تیاری بندے نوں ہمیشہ جاری رکھنی چاہیے، اون دے وچ اللہ دا خوف اگر داخل ہو جائے نا تو پھر یاد رکھو سونے تے سہاگا ہو گیا، ایک آنسو بھی اگر تیری اکھ چوں خوف خدا نال آ گیا انشاءاللہ تعالی تیری بخشش دا ضامن بن جائے گا۔ یہ میرا نہیں ہے، کسی دنیا دار نہیں، میرے مصطفیٰ دا مقدس فرمان، اونچی بولو سبحان اللہ۔ آئیے دوستان عزیز، اج ساڈے دل پتھراں دی وانگ